نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی زوج محترمہ ام المومنین حضرت عائشہ صدیقہ بنت صدیق رضی اللہ تعالی عنہ آپ فرماتی ہیں قلت یا رسول اللہ ارائیت ان علمت ایو لیلۃ القدر ما اقول فيها قال قول اللهم انك عفو تحب العفو فاعف عني رواه احمد وابن ماجہ والترمذی وصححه ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ راویہ نے آپ فرماندیاں نے میں عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دیو اگر میں جان لواں مینوں پتہ چل جائے کہ شب قدر کیڑی رات ہے، اگر مینوں اس چیز دا پتہ چل جائے میرے اکھاں دے سامنے حجاب اٹھ جان میں ویکھ لواں کہ شجر تے حجر سجدہ کر رہے نے، میں ویکھ لواں کہ رب دے فرشتے زمین دی طرف اتر رہے نے، ہر طرف نور پھیلیا ہوا ہے، روح الامین زمین دی طرف آ رہے نے، اکالی تو سب دے غلاموں تے پھر میں اس دی اگے پڑھا یا رسول اللہ ارشاد فرما دیو اگر مینوں پتہ چل جائے، ام المومنین فرماندیاں نے یا رسول اللہ اگر مینوں پتہ چل جائے کہ لائلۃ القدر کیڑی رات ہے، کیونکہ آخری اشرے دے اندر تسی فرمایا تلاش کرنی، اگر پتہ چل جائے تو اس کے اندر کرنا کہ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے مختصر جی دعا دسی، فرمایا عرض کرنی ہے الہی تو معاف فرمان والا ہے، معافی پسند کرنا ہے، مینوں معافی دے الہی اے ساڈے رب تو معاف فرمان والا ہے تے معافی نو پسند کرنا ہے تے مینوں معافی دے دے۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں یہ الفاظ مختصر نے لیکن انہاں دا وزن بہت زیادہ ہے۔ حق علی صاحب استاد دے غلاموں اگر اللہ تبارک و تعالی دی پاک برکت دے وچوں معافی لب گئی نا تے حضور دے غلاموں پھر سمجھ لو جنت پکی ہے۔ اگر میرے رب نے ساریاں خطاواں زندگی دیاں معاف فرما دتیاں، ساریاں لغزیاں، ساری جو بھی معاملات اسی دنیا دے اندر کیتے نے رب نے جدوں سارے معاف فرما دیتے تے اکالی استاد دے غلاموں پر رب جنت بھی ضرور بے ضرور عطا فرمائے۔ اکالی استاد دے غلاموں یاد رکھو معافی اللہ نو بڑی پسند ہے، اگر انسان سچے دل دے نال رب تعالی کولوں معافی دا سوال کردا ہے تے میرا رب ضرور بے ضرور انہوں معاف فرمائے۔ اور مومنہ مسلمانہ واسطے بھی یہی حکم ہے، اگر کوئی مسلمان پرا معافی منگل واسطے آوے نا اندے نال لڑی دا نہیں ہوندا، انہوں نے آگے کہ تم میرے کو کیوں چل گیا ہے بلکہ انہوں معاف کر دے گا۔ آقا علیہ السلام نے غلام یہ رمضان دا مہینہ ہے، ایسے مہینے دے اندر فتح مکہ ہویا، مکے والیاں نے تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم کو کنا ستایا سی جس دی اس زمانے دے اندر مثال نہیں ملتی۔ کوئی آکھے کہ میرے رشتہ داراں نے مینوں ستایا ہے، میرے پراواں نے مینوں ستایا ہے، آقا علی السلام نے غلامو جنہ اس وقت قریش مکہ نے میرے نبی نو ستایا نا اینی عالم کائنات دے اندر مثال نہیں ملتی۔ لیکن جدو مکہ فتح ہویا تے تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم نے کی ارشاد فرمایا، فرمایا جڑا آج آ جائے گا نا کلمہ پڑھ لے گا انہوں معافی۔ آقا علیہ السلام نے غلام جناب حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ، میں صرف معافی دی گل کر رہی، حضرت حمزہ رضی اللہ تعالی حضور دے چچا بھی سن اور حضور دے نال اتنی محبت سی نا آقا علیہ السلام دے غلام بس اس تو پیچھے بس سی بہت ہی انتہا دی محبت سی، لیکن آپ نو وحشی بن حرب نے شہید کیتا اور کافی سارے معاملات ہوئے، لیکن وحشی بن حرب بھی آقا علیہ السلام دے کول معافی منگن واسطے آئے، حضور نے انہوں بھی معاف کر دیا۔ حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دا جگر چیریا گیا سی، کلیجے باہر کڈے گئے سن، کافی سارے معاملات ہوئے سن، تے جدوں او بھی چل کے آئے نا تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم دی پاک برکت دے اندر تے حضور نے انہاں نوں بھی معاف کر دیا۔ تے اہل سنت دا عقیدہ ہے حالانکہ جو مرضی معاملات سن جدو حضور نے معاف کر دیتا آج کوئی بندہ انہاں دی ذات کے خلاف کوئی گفتگو نہیں کر سکتا، جو حضور دے چچا نال انہوں نے کیتے سن حضور نے معافی دے دیتی
تے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام پیچھے بعد وچ امت نو انہاں دے اوتے تبصرہ کرن دی ہرگز لوڑ نہیں ہے۔ دسن دا مقصد صرف یہی سی کہ اے طاق راتاں آ رہی نے، کچھ ہو گئی نے تے دو باقی رہ گئے، 27ویں دی تے 29ویں دی رات باقی رہ گئی۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام اگر انہاں دناں دے اندر کسی مومن مسلمان پرا کو خطا ہوئی وہ چل کے آ جاتا ہے، یار عید بھی قریب آ رہی ہے، کوئی نہیں اسی صلح کر لینے، اسی صلح کر لینے، اسی اپنے معاملات کو نبھا لینے، نپٹا لینے، اسی اگو آنے نہیں میں ہرگز صلح نہیں کرنی، تو تے میرے نال انج کیتا سی، تو تے میرے نال انج کیتا سی، تو تے میرے نال انج کیتا سی۔ یا آقا علیہ الصلوۃ والسلام دے خدا تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھوا لیو، سانو اپنے نبی اکرم تاجدار انبیاء وسلم دی سیرت ویکھنی چاہیے کہ میرے حضور دے نال مکہ والیاں نے کی کیتا تے آقا علیہ الصلوۃ والسلام نے علن اعلان معافی دا فرمایا، علن اعلان آکیا کہ جڑا آج چل کے آ جائے گا کلمہ طیبہ پڑھ لے گا اس دے واسطے معافی۔ آج اسی دنیا دے اندر کسی نو معاف کران گے تے پھر رب کو امید لے کے مسجد دے اندر بواں گے کہ یا رب میرے حق دے اندر جو بھی سی، جو میرے معاملات سن، یا رب العالمین میں دنیا والے نو معاف کر دیتا ہے، میرے رب میرے معاملات اور تیرے معاملات بچے نے، جس طرح میں دنیا والے نو معاف کیتا نا، یا رب میں تیری پاک پرستش کے اندر دعا کرنا تو بھی مینوں معاف فرما۔ آقا علیہ الصلوۃ والسلام کے غلام حضور نے کہ ارشاد فرمایا کہ انسان کے آکے رب دی پاک بارکت کے اندر الہی تو معاف فرمان والا ہے، معافی نو پسند کرنا ہے، معاف فرمان والا ہے اور معافی نو پسند کرنا ہے، مینوں معافی دے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام سانو بھی چاہیے کہ اسی یہ جڑیاں دو راتاں بقایا رہ گئی ہیں، 27ویں دی اور 29ویں دی، 25ویں دی اج گزر گئی، 27ویں دی اور 29ویں دی، اینا دے اندر اسی اپنے رب نو یاد کر دیں، اسی اپنے رب نو راضی کر دیں۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام اگر معافی مانگ لواں گے تے گناہاں دے رجسٹر جڑے نے نا ایتھے صاف ہو جان گے۔ جے اگر اسی رب دے نال رجوع نہ کیتا، معافی نہ منگی تے پھر اے رجسٹر جڑے نے نا ایک قیامت دے دن رب تعالی دی پاک پرستش دے اندر پیش ہوں گے، قبر دے اندر بھی اینا گناہاں دی سزا بھگتنی پوے گی اور میدان حشر دے اندر بھی رسوائی ہوگی۔ دعائے خالق کی کائنات مالک ارض و سماوات تن مینوں اسی سارے یہ جڑا بقیہ رمضان ہے اس دا ادب و احترام کرن دی توفیق عطا فرما، 5 وقت اپنے گھر دے اندر آن دی توفیق عطا فرما، 5 نمازاں دے نال نماز تراویح بھی ادا کرن دی توفیق عطا فرما، وما علینا الا